اکبر ابو داؤد شریف کی روایت ہے، سلسلہ حدیث صحیحہ کے اندر بھی موجود ہے۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ دے نبی دی مجلس کے اندر صحابہ تشریف فرما لے، ایک جوان میرے نبی کو آیا ہے، نواں مسلمان ہے، حدیث جوان نے اللہ اکبر نواں اسلام قبول کیتا ہے۔ اے جڑا جوان ہے انہیں بڑی عیش و آرام میں زندگی گزاری ہوئی ہے، تے میرے نبی نو آ کے کہنے لگا سونیا محبوبہ باقی ساریاں گلاں اپنی جگہ تے، ایک گل میرے کو برداشت نہیں تھی ہوتی، بس ایک کام دی مینوں اجازت دے چھڑو۔ فرمایا کی کرنا چاہنا ہے؟ اے اللہ دے نبی اجازت دیو نا، میں زنا کرنا چاہنا وا، میں بدکاری کرنا چاہنا وا۔ کیڈا بڑا جملہ بولے ہے، کیڈا عجیب جملہ بولے ہے۔ صحابہ غصے اندر آ گئے، اس بندے نو بولن لگ پے او اللہ دے بندیاں کی پیا کرنا ہے؟ اللہ دے نبی انہاں برائیاں نو ختم کرنے واسطے آئے، انہاں بے حیائیاں دا کلا تما کرنے واسطے آئے، تے تو نبی پاک دے سامنے ایڈی بری گل کر دیتی ہے، حیا نہیں کردا، تینوں شرم نہیں آتی، یہ جڑی گل کیتی ہے۔ صحابہ لڑن لگ پے نے، بولن لگ پے نے، مگر اے جے راہبر اعظم، اے جے قائد اعظم، اے جے مرشد کامل، نبی پاک فرماتے نے صحابہ چپ کر جو، ٹینشن نہ لو، اللہ اکبر میں آپ پہ گل کر لینا، سوال میرے کو کیتا گیا ہے، گل میرے کو پوچھی گئی ہے کہ میں پوچھ لینا اس بندے نے گل کر لینا، تسی خاموش ہو جاؤ، میرے امتی نہ ناراض نہ ہو۔ اور بیٹھ گئے نے صحابہ، اللہ اکبر دے نبی پاک علیہ السلام نے پوچھا جوانا کی کرنا چاہنا ہے؟ اللہ دے نبی میں بدکاری کرنا چاہنا وا۔ اللہ اکبر ہے ویکھیا جی پھر راہبر نے کیویں رہنمائی کی تھی؟ حضور فرماتے ہیں جوانا گل سننا، ذرا میرے قریب آ جا، قریب آ کے میرے نبی پاک دے کول بیٹھ کے آئے تے اللہ دے نبی فرمان لگے وہ اللہ دے بندے گل سننا یار، جیڑا کام تو برائی دا ارادہ بڑائی پھرنا ہے، اللہ اکبر اس طرح دی کدی اپنی ماں دے بارے بھی سوچ آئیے تیرے ذہن اندر؟ اللہ دے نبی جی کیویں ہو سکتا ہے؟ میں تہاڈی ذات تے قربان جاواں، اگر اللہ دے نبی ماں دے بارے تین جدا نہیں سوچیا جاتا۔ فرمایا اپنی بیٹی دے بارے نہیں اللہ دے نبی، فرمایا تیری پھپھی دے بارے، تیری خالہ دے بارے نہیں اللہ دے نبی کنج میں کیویں ہو سکتا ہے؟ اللہ اکبر حضرات محترم، اے بھی جوانوں میری ایک گل یاد کر کے رہ جو، اے اج تو 1450 سال پہلا میرے نبی نے جڑا سوال اس جوان نو کیتا سی، میں اج اپنی ملت دے جواناں نو کراں گا، میں اپنے ساتھیاں نو کراں گا۔ اللہ اکبر فرمایا اللہ دے بندے گل سننا، اے جڑے برائی دا ارادہ بنائی اپنی ماں واسطے تو پسند نہیں کردا، اپنی بیٹی واسطے پسند نہیں کردا، اپنی خالہ اپنی پھپھو واسطے پسند نہیں کردا، اللہ دے نبی میں بالکل نہیں کردا۔ اوے اللہ دے بندے او گل سنو نا یار، اگر کوئی بندہ تہاڈی بہن بیٹی دے بارے برا ارادہ رکھے، تہاڈی خالہ دے بارے اس طرح دا ارادہ رکھے تے تسی کی کرو گے؟ ظاہری بات ہے اسی اس بندے نو مار چھڈاں گے، اسی اس بندے نال لڑائی کراں گے، اسی اس بندے نال نفرت کرن لگ جاواں گے۔ ایتھوں ایک جوان جائے اپنی ہمشیرہ نو موٹر سائیکل تے بٹھا کے کسے یونیورسٹی دے اندر چھڈن واسطے تے رستے اندر کوئی گنڈا کھڑا ہوئے او ساڈی ہمشیرہ نال بدتمیزی کرے یا انہوں مندہ بولے یا انہوں میلیاں نظرہ دروے کے کہ ساڑھے کو برداشت نہیں ہوتا، اسی موٹر سائیکل کھڑی کر کے اس بندے دے گال پہ جانے ہاں، اور یہاں آنکھاں کٹن تک جانے ہاں۔ جوانہ یہ لڑائی کہاں دینے کی دیئے آندھا مولانا انہیں میری ہمشیرہ وال میری نظر نڑوے کے آئے، بڑی پیڑی نظر نڑوے کے آئے، انہیں بدتمیزی کی دیئے کہ کون ہے جڑا میری عزت وال میری نظر نڑوے کے تے بچ کے چلا جاوے کہ میں ایک سوال کروں گا اللہ دے حبلیا آج تیری ہمشیرہ دے وال اس بندے نے گندی نظر نال ویکھے تے مارن واسطے تیار ہے تے توں کی دوتی ادھی رات لوکاں دیاں بیٹیاں دی عزت نیلام کر رہے ہیں، جدوں فیس بک تے لوکاں دیاں بیٹیاں دیاں تصویراں توں لا کے نشر کر رہے ہیں، جدوں توں لوکاں دیاں بیٹیاں دے نال ساری رات بے حیائی دیاں گلاں کر رہے ہیں، اودوں تینوں کدی غیرت نہیں آئی، تینوں کدی حیا نہیں آیا۔ اللہ اکبر، سمجھان دی گل ہے، سمجھن دی گل ہے۔ نبی پاک فرماندے نے اللہ دیا بندیا او گل سننا جوانا میرے قریب آ جا، بہ گئے قریب۔ آقا فرماندے نے گل سن، اپنی خالہ اپنی پھپھو اپنی امی تے بیٹی دے بارے گل گوارا نہیں ہو کردا تے جیدے نال توں برائی کرنا چاہنا ہے او کسے دی بیٹی نہیں ہے، کسے دی امی نہیں بنے گی، کسے دی خالہ نہیں ہوئے گی، کسے دی پھپھو نہیں ہوئے گی، کسے دی بہن نہیں ہوئے گی۔ میرے نبی ایڈے پیار نال گل سمجھائیے اور ایڈے آسن انداز نال گل سمجھائیے، او کہندا اللہ دے نبی میں گل سمجھ اندر آ گئی، آج تو بعد میں کام نہیں کراں گا،
میرے نبی دے سینے تے ہاتھ رکھ کے دعا کی دعا ایک اے بھی اصول ذہن اندر رکھ لو اللہ اکبر تربیت کرن دا انہوں گالگی سمجھایا کرو کہ انہاں واسطے دعاواں بھی کریا کرو اللہ انہوں نیکی دی توفیق دے دے اللہ اس بندے نوں ہدایت دے دے دعاواں دے نال جدوں استاد دعا کرے نا جدوں راہبر دعا کرے نا جدوں اللہ اکبر مقتدی واسطے امام دعا کرے اللہ تعالیٰ بڑی قبول کردہ جے نبی پاک علیہ السلام نے دعا فرماتی اللہ اس جوان میں اس برائی تو پاک کر دے انج میرے نبی تربیت کی تیئے ایڈے سونے انداز نال سمجھایا ہے اللہ دی قسم لوگوں صحابہ بیان کر دینے دوبارہ زندگی اس نوجوان نے کسی دی بیٹی نو میلی نظر نال کدی نہیں سی ویکھیا تربیت دا انداز ہے نا اچھی انداز نال تربیت فرما دیتی ہے میرے نبی نے تربیت کر دیتی ہے اس بندے دی جڑا پھر میرے نبی دے لڑ لگ جاندا ہے پیار نال وہ پھر گلدا نہیں نکیاں نکیاں گلاں تے اونوں ہدایت لب جاندی ہے او مکے وچ ایک سونا آیا تواڈے من لگدا او بندہ کوئی آیا نا بڑی دوروں سفر کر کے پنڈ وچ تے چوری صاحب دے ڈیرے چ بہ گیا تے چوری صاحب نے پوچھا کی کھاؤ پیو گے کہندا جی بوتلاں تے چاواں تے شہراں چ لبدیاں رہندیاں نے لسی پیاؤ وہ گھر گیا لسی لین تے اگوں لسی ہے کوئی نہیں وہ تھوڑی جی لسی کتے لبھی انہاں شیشے والے جگ چ پا کے نا اتوں پانی نال بھر کے تے لے آئے پرانے کول تے جدوں ویڑے ہوندے وڈے پنڈاں دے لے کے آئے تے لسی تھلے بہ گئی پانی اتنے آ گئی تے پرانا ویکھے کہندا پیندا نہیں آندا پیواں کی میں ویکھ رہا میں بڑا تھکیاں پر لسی میرے نال بھی بہتی تھکی تے تہاڈا میرے نال بھی بیڑا فرق ہویا پیا توجہ ہے وے آخری بات اسلام ہے میرا انشاءاللہ توجہ کرنا غور کر دے جان تسی آج ایمانداری نال انج لگ رہا جی میں قسم چوک کے نہیں آیا بھی جامعہ مدنیہ سی بول گئے تے سانو پھاڑ لے تے چلو پہلی باری جی آ ہی گئے ہیں تے تھوڑا پیار کرو یار اچھی کہو ہیں ایک باری سبحان اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا مکے وچ ایک سونا آیا او جیڑا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں بولدا او کدی نہیں ڈولدا نشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ دسو کیڑا مل لا سکتا ہے اے ہو جائے انمول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے